باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ارشم آلیا رمضان دیا برکتہ والا مہینہ اللہ جمعہ کا دن ہے اللہ جمعہ دی نماز پڑھیے اللہ ہاتھ جو کے تیرے کرو التجا کرنے میرے اللہ سانو سارے معاف فرما دے اللہ بڑے گنہگاراں بڑے خطاکاراں بڑے سیاکاراں میرے اللہ تیری رحمت طلبگاراں اللہ ساڑھے عملہ والوں نہ دیکھی اپنی رحمت نال سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ اپنی رحمت نال سارے دے سارے گناہ معاف فرما اللہ جنہیں بھی تھے مرد و خواتین بچے جوان بڑھے میرے سمیت اللہ سے موجود نے اللہ انہاں نشانے سے آدھا مسجد بچوں نکلن تو پہلا گناہ تو پاک ہوتے اللہ انہاں دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے اللہ تیری رحمت تو بغیر گزارا نہیں تیری رحمت تو بغیر نجات نہیں تیری رحمت تو بغیر اللہ کام نہیں کرنا اللہ ساڑھے عمل نے جو کہ نہیں اللہ اپنی رحمت نال سن معاف فرما دے اللہ اپنی رحمت نال سن سجے ہاتھ والے میں شامل فرما اللہ اپنی رحمت نال اللہ روشن چہرے والے میں شامل فرما اپنی رحمت نال بغیر ساتھ و جنت داخل نصیب فرما اللہ جڑے بیمار نے سے کام نہ آجلا عطا فرما اللہ جڑے جڑے بیمار نے حضرت تعالیٰ دے اندر گھراں دے اندر اللہ میرے سمیت سارے بیمارانوں سے کام نہ آجلا عطا فرما اللہ میرے سمیت سارے بیمارانوں سے کام نہ آجلا عطا فرما اللہ میرے سمیت سارے بیمارانوں شفاء کاملہ عاجلہ نصیب فرما اللہ روحانی جسمانی بیماریاں تو سے عطا فرما میرے اللہ جڑے فوت ہو گئے ایمان والے کروٹ اپنی جنت دے اندر اعلیٰ مقام نصیب فرما اللہ جڑے مومن دنیا تو جا چکے نے اپنی جنت کو اعلیٰ مقام نصیب فرما اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما میرے اللہ جڑے پریشان ننیا قسم دیاں پریشانیاں دور فرما اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما میرے اللہ جڑے تنگ دست نے انہاں دے تنگ دستیاں دور فرما اللہ جڑے مقروض نے انہاں دے قرضے اپنی جناب تو عطا فرما اللہ تے اولاداں نے اولاد نصیب فرما اللہ اولاد ہمارے دی اولاداں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے صدقہ جاریہ بنا اللہ ساڈے سارے دے آیو یار دے رحم فرما اللہ ساڈیاں بیویاں ساڈے بچیاں دے رحم فرما اللہ ساڈیاں اولاداں نوں نیک تے فرما بردار بنا اللہ سانو اپنا دے اپنے والدین دا فرما بردار بنا اللہ سانو ساڈے والدین دا یا اللہ اپنا بھی فرما بردار بنا اے میرے اللہ ساڈیاں اولاداں بھی اپنا دے یا اللہ ساڈا فرما بردار بنا اللہ ساڈیاں اولاداں نیک صالح بنا دے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ارشد علیہ مرنا ایمان دی موت نصیب فرمائی اللہ جنہوں بھی موت آگے ایمان دی موت نصیب فرمائی اللہ جنہی دیر زندگی اسلام سے زندہ رکھی جنہوں بھی موت آئے ایمان دی عالم عطا فرمائی اللہ مرد میرے سڑیاں زبانہ دے کلمہ خیر جاری فرما اللہ سڑیاں اگلیاں منصر آشان فرما اللہ قبر دا مسئلہ بڑی ہوئی ہے اللہ میدان محشر دا مسئلہ بڑی ہوئی ہے میرے اللہ اپنی رحمت میں سارے بیڑے پار لگا دیں اللہ حساب نہیں دیں جو گے اللہ بغیر حساب کوئی معاف فرما دیں اللہ تیری رحمت کا کنارہ کوئی نہیں تیری رحمت بڑی وسیع ہے دے اپنی رحمت نے نال سانو فقیرانو معاف کر دے مولا دینوں کا عطا کر دے اللہ سانو سارے
اللہ سر صالح بخش دے اللہ اسلام سے زندہ رکھی ایمان دی موت عطا فرمائے اللہ دلوں بھی موت پہ میری تیمیدے میں اللہ ایمان دی حالت پہ نصیب فرما میرے اللہ ساری اگلی منزل آسان فرما قبرہ میں جانے میرے اللہ قبرہ میں جنت آباد بنا اللہ جہنم دی قدری حبات میں محفوظ فرما میرے اللہ جنتنا من دعا واسطے آخر ہے اللہ بے شمار لاکتات بندے نے بیبیاں نے بچے میرے اللہ سبزیاں جائز حاجتہ پوریاں فرما اللہ سبزیاں نیک تمنا پوریاں فرما اللہ سب معاف فرما میرے اللہ سب واسطے آسانیاں پیدا فرما جنہ بچیاں دے رشتے نہیں ہوئے اللہ نیک صالح رفیق حیات نصیب فرما جنہیاں بچیاں اپنے طرح میں تنگ نہیں انہاں دے سسرالیاں نہ پہ دم کر رکھے ہیں میرے اللہ انہاں آسانیاں پیدا فرما اللہ انہوں نزال نہ دے ظلم کو نجات عطا فرما میرے اللہ سب سال دے رحم فرما ملک پاکستان دے حالات بہتر فرما اللہ حالات پھر جگڑ رہنے دماغے شروع نہیں میرے اللہ انہاں ظالمانوں تباہ و برباد فرما لوگ دیاں زندگیاں نہ کھیلن والے لوگ دیاں جاناں نہ کھیلن والے انہاں ظالمانوں تباہ و برباد فرما اللہ امت مسلمہ دے رحم فرما اللہ مسلمان دے رحم فرما اللہ مسلمان پیش رہنے ظلم دی چکی دے اندر میرے اللہ امت مسلمہ دے رحم فرما اللہ جتنا کافر ظالمہ دے حق کو ہدایت نہیں دے اللہ انہوں تباہ فرما میرے اللہ اسلام کو غلبہ نصیب فرما وہ فرمونے اس کو نبود فرما اللہ تیرا اطاعت صرف دے ہے اللہ دیکھنا کہ میں آباد ہے میرے اللہ اتنی باتیاں جو اور برکتہ فرما اللہ جنہیں بھی اترائے میں نشار معاف فرما اللہ نے نشار دیاں دیکھ تمنا پوریاں فرما اللہ چولیاں بلا کے بیٹھے نہیں ندیاں چولیاں پر دے اللہ ہاتھ بلا کے بیٹھے نہیں کشکول خالی نہ موڑی میرے اللہ نشار دیاں ضرور کا حاجتہ پوریاں فرما اللہ تیرے ادنا دے بندے فقیر بندے تیرے درد محتاج اللہ تیرے بوئے تے آئے پیر کے مگنے میرے اللہ خیر پا دے اللہ خیر پا دے اللہ مگنے ہنو خیر پا دے اللہ تیرے درد مگنے کئی کسی کو نہیں مگیا تیرے کلی مگنے میرے اللہ تیرے درد مگنے خیر پا دے اللہ اپنی رحمت فرما دے دنیا آخرت دنیا کامیابیاں نصیب فرما دے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین.